اے دے اندر سبق کتے وے عبرت کتے وے آؤ جٹو زمیندارو تو انو عبرت دساؤ جٹ زمیندار نے مجھ لگے آتی چنگی مجھ سونی مجھ او دے جناب سنگانو تیل لایا انہوں نہلایا دلایا تلش پش کیتا اے شام دا ٹیمے وڈا سرا بالٹا لے کے تھلے بے گیا دودھ چون واسدے جوں لگا ترلے مارن کدی تھاپڑیاں دیندہ ہے کدی تھنا نج کر کے ہاتھ مار دائے انہیں دودھ جناب اتاریا کوئی نہ ہو بڑی عجیب گل لے آج مجھ میری ماندی کیوں نہیں بھئی انہیں پھر جناب تو پٹھے چکے لیا کے اگے سڑ دیتے سارے پٹھے کھا گئی انہیں پھر بھی تھنا اندر دودھ نہیں اتاریا بڑی عجیب گل لے آج مجنوں کی بن گیا ہے پھر جناب انہیں پڑھیا ہویا تسلاتے بٹھڑ کھاڑدہ تے چوکر دا کے لیا کے پایا انہیں ساری چوکر تے کھاڑ کھا گئی دودھ پھر نہیں لایا چودری بڑا پریشان ہے آج مجھ من دی گو نہیں چودری دی پورا پینڈ من دائے پر آج مجھ کوئی نہیں من دی مجھ آج تو چودری دا ترلا نہیں پہ من دی انہیں یاد آیا نو گلے دے بنے آئے ایدہ کٹا ایدہ بچہ ایدہ بچہ وہ تھونو چھاڑ دیتا ہے وہ دوڑ دا ہے آگیں جگر کو نے مجد تھنانو جناب مو لگایا ہے تے مجنے پیچھے مڑ کے تصدیق کی دیگے ویکھاں چودری کے کٹا ہے انہیں پیچھے مڑ کے ویریفیکیشن کی تھی پتہ لگا کٹا ہے میرا اپنا بچہ ہے چودری نہیں انہیں سارا دودھ اتار لیا تھنا دے اندر تے جدو دودھ آ گیا تھنا دے اندر انہیں جناب اسے کٹے دے کان تو پکڑے ہے تے زور نل کھینچن لگ پہ ہے اس کٹے نے اپنا کان جناب چھڑا لیا چھڑکا مار کے احتجاج کیتا ہے ترنا دیتا ہے روڑا پایا ہے وہ چھاڑ بڑیا چودری آؤ چھاڑ میں نو مجھ میری ماں میری دودھ میری ماں دا میں نہیں پینا تے کنے پینا ہے چھاڑ میں نو میری ماں دا دودھ پین دے اے پھر دور مار دائے دیو دبانے آل نڑگندہ چودری آؤ اپنے انصاف لئی عدالتہ بنائیاں نے اپنے انصاف باز دے تو جناب کچہریاں بنائیاں نے تے میرے غیر انصافی پیا کرنا ہے مجھ میری ماں ہے تے دودھ میری ماں دا تو میں نو نہیں پین دیندہ انہیں جناب دو ہاتھ پائے ایک کو دے رسے نو پایا ایک کو دے کھان نو پایا کھچا ماریا کھچا مار کے جناب کٹے نو چھڑا کے اسے قلعے تے بن دیتا جتھے مجھ بنی ہوئی ہے پورا ٹبر کے قلعے تے بن چھڑے آئے نا اللہ اللہ تے مجھ نے کی کیتا ہے مجھ نے آسمان والا بڑا منہ اٹھایا ہے اللہ سنے ادھر بیخ وڈے چودری نو ایک غیر انصافیاں کرن والا چودری میرے نال ظلم پیاں کر دائے میرے نال زیادتی پیاں کر دائے بچہ میرا ہے دودھ میرا ہے جے میرے بچے نے میرا دودھ نہیں پینا تے کنے پینا ہے اللہ بیخ کڈا بڑا ظالم چودری اللہ سونیا جے میں نو اجازت دے دے میں تے میں ایک اللہ تمہارا میرا جناب میرا جڑا کھورے میرا جڑا پیر یو بڑا ہے چودری دا منہ چھوٹا ہے ایک چہرے تے مار دے ماں تے چودری دا منہ پھس کے ہو جائے جویں پھسیا ٹماٹر ہوندا ہے آسمان توا دا دیے نا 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 کچھ آکھی نا چھاڑ ماری نا دے چہرے تے جناب لت ماری اللہ کیوں نہ مارا فرمایا اس وقت نہیں مارنا میں تینوں بھی تیرے دودھ نو بھی تیرے پت نو بھی پیدا کیتا ہے جس چودری واسطے کیتا ہے اے دے اگے تینوں بولن دی اجازت نہیں ہے دودھ تیرے بچے نو پین دے بے تائیں دی مرضی نہ پین دے بے تائیں دی مرضی اے تینوں چوبے اے دی مرضی اے تینوں جوبے اے دی مرضی اے تینوں چھری تھلے رکھ کے کوبے اے دی مرضی اے دے سامنے تو بول سکتی
اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار اندازہ کرو نا عبرت حاصل کرو ذرا اللہ دیاں نعمتاں بے کر کے اللہ پاک نے کنیاں نعمتاں میرے تیرے واسطے بنائیاں صرف میرے تیرے واسطے کائنات دا سارا نظام چلایا میرے تیرے واسطے چاند سورج نو لے کے آندا میرے تیرے واسطے موسمانو بدلیا میرے تیرے واسطے ہواواں فضاواں پیدا کیتا میرے تیرے واسطے اے جہان رنگو بو بنایا میرے تیرے واسطے اس مالک دا شکریہ ادا کریا کر اللہ دیاں قدرتاں بے کی برتا پکڑیا کر وہ دیاں عظمتاں تے شانہ بیان کریا کر انجا کھیا کر باشانہ رب رحمان دیاں باشانہ رب رحمان دیاں او کی میں ستی اسمان کدارے نے او کی میں جگمگ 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 کر دے تارے نے او کی میں سورج دے لشکارے نے او کی میں کرنا چند لوران دیاں باشانہ رب رحمان دیاں باشانہ رب رحمان دیاں اللہ اللہ توجہ کرنا دراؤ میری اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادرن والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ اللہ اللہ توجہ کرنا دراؤ دوسرا مقام اللہ دے قرآن یہ سورہ النحل تھی آیت نمبر 66 تھی اب میں سورہ حشر کی آیت نمبر 2 پڑھنے لگا ہوں اللہ اللہ توجہ کرنا دراؤ حضرات دی وقار غور کرنا اللہ فرما دینے وَوَالَّذِي أَخْرَجَ الَّذِينَ كَفَرُوا مِنْ أَهْلِ الْكِتَابِ مِنْ دِيَارِهِمْ لِأَوَّلِ الْحَشْرِ مَا ظَنَنْتُمْ أَنْ يَخْرُجُوا وَظَنُّوا أَنَّهُمْ مَانِعَتُهُمْ حُصُونُهُمْ مِنَ اللَّهِ فَآتَاهُمُ اللَّهُ مِنْ حَيْثُ لَمْ يَحْتَسِبُوا وَقَذَفَ فِي قُلُوبِهِمُ الرُّعْبَ يُخْرِبُونَ بُيُوتَهُمْ بِأَيْدِيهِمْ وَأَيْدِي الْمُؤْمِنِينَ فَاعْتَبِرُوا اے میری گل جڑی میں دسنا فَاعْتَبِرُوا يَا أُولِي الْأَبْصَارِ اللہ اللہ توجہ کرنا دراؤ اللہ پاک نے صاحب دے اندر اہل کتاب دا ذکر فرمایا کیڑی اہل کتاب کیڑی یہودی جڑے مدینے اندر ریا کر دے سن مدینے وچ یہودیاں دے 3 قبیلے آباد سن قبیلہ بنو قینقاع قبیلہ بنو زرع اور جناب قبیلہ بناب اللہ اللہ بنو قریظہ اللہ اللہ میں قربان جامائے جناب 3 قبیلے یہودیاں دے مدینے دے اندر آباد نے
سنیاریاں دا کم کردے نے مالدار نے دولت مند بڑے نے اللہ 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 میرے پیغمبر دے یار 313 نے ادھر جناب کافر جڑے نے ایک ہزار دا لشکر لے کے آئے نے آپس اندر جناب ٹکر ہو گئی اللہ پاک نے میرے نبی دے یاراں فدا عطا کر دیتی میرے پیغمبر دے یاراں نے اس مقام تے بہادری دا مظاہرہ کیتا کئی کہندے نے وہ ڈرتے تھے وہ جاتے نہیں تھے اور نہیں کمڑیاں اور ڈرن والے نہیں سن میرے نبی دے صحابہ ڈرن والے میرے نبی دے صحابہ بہادر صحابہ میرے نبی دے صحابہ دلیر صحابہ میرے نبی دے صحابہ جرت مند صحابہ میرے نبی دے صحابہ جانباز صحابہ میرے نبی دے صحابہ وفادار صحابہ اللہ اللہ تائیں تے بدر دا نقشہ کھچن والا ہے جی کھچ دائے میدان سے جایا دین دی خاطر بے کھلو 313 میدان سے جایا دین دی خاطر بے کھلو 313 کافران دے امام اٹھایا رد دے شیر دلیرا میدان سے جایا دین دی خاطر بے کھلو 313 کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے 70 مارے 70 پڑھ لے دکی جدیاں چھڑ کے نسے ابو جخل دی گردن کٹ کے وچ رکھ دی نبی دے پیراں میدان سے جایا دین دی خاطر بے کھلو 313 اللہ اللہ میری اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے یارانو فتح ہوئی نا تے اے سارے یہودیاں دے تنے قبیلے کہن لگے اوے او تے اتھوں آئے سن تے تاؤنا کڑو جت گانے جدن محمد دے یاران دی ساڈے نال ٹکر ہوئی نا اسی 10 پتہ دیاں گے اسی بڑے دلیراں ساڈے جو بڑی طاقت ہے تے جناب ساڈے کڑ مال بڑا ہے جدن ساڈے نال پیچا پیا لگ پتہ جائے گا اللہ اللہ میں قربان جاواں غرور کیتا تکبر کیتا میرے پیغمبر تک خبراں پہنچ گئیاں میرے آقا فرماتے نے کوئی گل نہیں در گزر کر دیو نا اللہ اللہ انہ دنہ دی اندر مسلمانہ تے یہودیاں دی چھوٹی جی لڑائی ہو گئی میرے پیغمبر انہ دے قبیلے اندر فضولہ کران چلے گئے فرمایا لڑنا نہیں چاہیے دا اسی جدو مدینے آئے ساتھے تو آڈے معاہدہ کیتا سی آپا راڑ کے رانگے تے لڑانگے نہیں اس واسطے میں تواڈی صلح کروان آیا اللہ دے پیغمبر صلح کروان دے پیانے تے جس مکان میں نبی پاک ٹیک لگا کے بیٹھے نے اس مکان دی چھت تے چند یہودی چڑھ گئے اس نظریے دے نال وہ تو بڑا سارا پتھر سٹنے اللہ دے نبی نو کچل دینے ماد اللہ اے جناب تے چڑھ گئے قریب سی وہ تو بڑا سارا پتھر سٹ دیں دے اللہ دے پیغمبر نو کچل دیں دے ماد اللہ اللہ پاک نے بھئی دے ذریعے میرے پیغمبر نو خبر دے دیتی محبوبہ چھیتی چھیتی تھوٹ پونا یہودیاں دائراتہ بڑا گندہ بن گیا ہے میرے پیغمبر اٹھ کر کے چلے گئے تے میرے آقا نے جا کے فرمایا چلو میرے یارو تیاریاں کرو نا ہونے نہ دینا لاپانو لڑنا ہی پہ گا انہوں نے تو جلا وطن کرنا پہ گا میرے پیغمبر دے یار تیار ہو گئے انہوں جلا وطنی دا حکم دے دیتا گیا میرے پیغمبر دے یار نکلے میرے نبی دے یاران دا روبے ناتے میں تاری ہو گیا اللہ فرماتے نے وَقَدَ فَفِي قُلُوبِهِمُ الرُّعْبَ انہوں تے نہ روب تاری ہویا اپنے مکانہ پیٹا کے نسن لگ پہ پجھن لگ پہ دوڑن لگ پہ اللہ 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 پاک نے اس وقت سیف دا نزول فرمایا
میرے پیغمبر ویکھ لینا لوکاں وال تے لوکاں نو میرا پیغام رب دا سنا دینا فاتبرو یا اولی الابصار اکھاں والیو غور نال ویکھ رو غرور کرن والے بندیاں دا انجام تکبر کرن والے بندیاں دا انجام اے کہندے سن ساڈے تو وڈا طاقتور کوئی نہیں ساڈے تو وڈا بہادر کوئی نہیں ساڈے تو وڈا دلیر کوئی نہیں اسی بڑے طاقتور لیکن اج رب نے تیرے یاراں دا روب دینا تین جتاری کر دیتا ہے اپنے مکان چھڑ کے نسے جاندے نے پجے جاندے نے اے میرے پیغمبر لوکاں نو دس دینا انہاں وچوں کوئی بھی طاقت والا نہیں کوئی بھی بڑا نہیں بڑی ذات صرف اللہ دی ذات ہے فاتبرو یا اولی الابصار ایک مکان ٹھٹھے ویکھ کے عبرت پکڑو اے نسے جاندے نو ویکھ کے عبرت پکڑو تے شیخی نہ کریا کرو تکبر نہ کریا کرو اے نہ آکھیا کرو میں بڑی شے ہوں تو کی شے کی اللہ دے سامنے کسے دی کوئی حیثیت ہے اللہ اللہ اس واسطے میرے ویر جی غرور نہ کریا کرو تکبر نہ کریا کرو کر کسے دا اجڑے خوش نہ ہوئے جی کر کسے دا اجڑے خوش نہ ہوئے جی ماشاءاللہ حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی تے جناب حضرت مولانا ننگی تلوار حضرت مولانا عبداللہ نصار صاحب ماشاءاللہ تشریف لے آئے اور جناب میرے محترم پیارے بھائی حضرت مولانا اسماعیل عتیق حافظہ اللہ تعالی اور میرے پیارے ویر حضرت مولانا امجد شان مصطفیٰ عظمت مصطفیٰ حضرت مولانا عبداللہ نصار صاحب حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حضرت مولانا قاری بنیامین عابد صاحب حضرت مولانا قاری شیخ الرحمان توحیدی صاحب ماشاءاللہ ماشاءاللہ میرے محترم بھائی عبدالوہاب صدیقی صاحب اور میرے پیارے ویر حضرت مولانا امجد جوید صدیقی صاحب حافظہ اللہ تعالی سارے علماء نے ماشاءاللہ آج تینج کہنا چاہیے ہے علماء آئے نہیں آج علماء نے چھاپا ہی مارے ہیں سارے کٹھے ہی آگئے پر انشاءاللہ کوئی گل نہیں حضرت مولانا عبداللہ نصار صاحب ساڑھے بزرگ نے یہ دعا کیتی جان گئے میں 2 گھنٹے بیان کیتی جان گئے اللہ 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 نہیں انشاءاللہ جلدی مکمہ کے گل اللہ اللہ توجہ کرنا درا حضرات دی وقار میں کی کہہ رہا ہوں کر کسے دا اجڑے خوش نہ ہوئے جی بدیاں اپنیاں رو رو سجنوں تو یہ جی سب تو وڈی عبرت قبرستان میاں سب تو وڈی عبرت قبرستان میاں ستے جتھے چودھری نالے خان میاں اللہ اللہ توجہ کرنا دراؤ ایک تیسرا مقام اللہ دے قرآن داؤ سورہ یوسف آیت نمبر 111 فرمایا لقد کان فی قصصہم عبرۃ لأولی الالباب ما کان حدیث یفترا ولکن تصدیق الذی بین یدیہ وتفصیل کل شیء وہدی ورحمۃ لقوم یؤمنون فرمایا میرے محبوب پیغمبر حضرت یوسف علیہ السلام اور برادران یوسف دے 40 سال دے کسے دی اندر اینا لوگاں واسطے بڑیاں عبرتاں نے اینا لوگاں واسطے بڑے بڑے سبق نے اللہ سونیا کی سبق نے
सबक ने ओ भरा जिन्हां दे ढिड विच हसद दी अग बलदी पई सी ना उन्हां जनाब हसद दी अग अंदर जल के हजरत यूसुफ नु बाप दी गोद विचों कढिया ते खूह विच ले जा के सुट दिता। हजरत यूसुफ बाप दी गोद चों निकले कुएं विच चले गए, कुएं चों निकले मिस्र दी मंडी विच चले गए, मिस्र दी मंडी विचों निकले मिस्र दे मखल्लात अंदर चले गए, मिस्र दे मखल्लात विचों निकले मिस्र दी जेल अंदर चले गए ते मिस्र दी जेल विचों निकले ते मिस्र दे बादशाह बन गए, मिस्र दे प्राइम मिनिस्टर बन गए। आज वो भरा हसद करने वाले हाथ विच बोरे पकड़ के जनाब यूसुफ दे सामने खड़े ने ते गिरिया करके की कहंदे ने वादा सदका लैना, वादा सदका लैना। अजीज मिस्र आटे दाने तो तंग पै गया, एक एक लुकमे तो तंग पै गया, घर विच भुखा नचन लग पईयां ने साडे ते को सदका कर, साडा को भला करना, इन्हां बोरियां विच कोई दाने पा दे। अल्लाह फरमांदे ने वेख मेरा यूसुफ पैगंबर है, तेरे नाल हसद करन वालियां दा अंजाम किड्डा बुरा होया है। वीर जी किसे लई टोया ना कढिया करिए, वीर जी किसे नूं वेख के सड़िया ना करिए, वीर जी ढिड विच हसद दी अग ना बालिया करो, बल्कि अपने दिल नूं साफ रखिया करो और नजरिया ये रखिया करो। कई बंदे समझदे ने इस बंदे नूं इज्जत मिल गई है ते हुण मेरी जिहड़ी इज्जत ओदा की बनेगा, उस बंदे दा नजरिया ते फिर होया ना अल्लाह कोल इज्जत इन्नी कुछ सी जिहड़ी अल्लाह ने इनू दे दित्ती है ते हुण मैनू कित्थों लभेगी माद अल्लाह। ना ना वलिल्लाहिल इज्जतु जमीया, वलिल्लाहिल इज्जतु जमीया। अल्लाह पाक ली सारी इज्जतां ने, इस वास्ते घबराया ना करो, परेशान ना होया करो, ये नजरिया रखिया करो। नादान को इस बात का बिल्कुल नहीं पता, व तो इज्जु मन तशा व तो जिल्लु मन तशा। अल्लाह के हुजूर, मुफ्ती साहब, अल्लाह के हुजूर ये होता है फैसला, व तो इज्जु मन तशा व तो जिल्लु मन तशा। गर तुम जान वालों को नीचा दिखाओगे, गर तुम जान वालों को नीचा दिखाओगे, बेताब सूरतों को जो शीशा दिखाओगे, आएगी आसमान से उस वक्त ये सदा, व तो इज्जु मन तशा व तो जिल्लु मन तशा। झूठी नवाबशात की बारिश फजूल है, मुझको जलील करने की साजिश फजूल है। झूठी नवाबशात की बारिश फजूल है, मुझको जलील करने की साजिश फजूल है। क्यों मेरा कदम कदम पे, मेरा कदम कदम पे मददगार है खुदा, व तो इज्जु मन तशा व तो जिल्लु मन तशा। अल्लाह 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 मेरी और तुसां दे पीर मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीनाए पाक दी नादरण वाला अल्लाह दा कुरान बयान करदा है। फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम व इन्न लकुम फिल अनआमि लइबरा नुस्क़ीकुम मिम्मा फी बुतूनिही मिन बैनि फरसिन व दमिन लबनन खालिसन व दमिन लबनन खालिसन साइग़न लिश्शारिबीन। अल्लाह अल्लाह तवज्जो करना। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह दुआ करो अल्लाह हसद तो बचा के रखो। जी आमीन। मेरे उस्ताद मोहतरम हज़रत मौलाना मोइनुद्दीन लखवी रहमतुल्लाह अलैह एक दिन उन्होंने दर्स दिया हसद के मौजू पर और एक बड़ी अच्छी बात सुनाई। कहने लगे कि पिंड च ना एक बंदा बड़ा माड़ा सी गरीब सी ते उन्होंने किसी ने आख्या भी जे तू अमीर होना चाहना है तो तू इंज कर तू चिल्ला कट। उन्हें चिल्ला कटिया
چلا کٹن گیا تے بڑی دیر چلا کٹدا رہیا کر بڑے چکراں تو بعد آواز ہاں بھی کی چاہیے کہندا سونا دے دو چاندی دے دو مجھاں دے دو گاواں دے دو موٹر سائیکلاں دے دو کاراں دے دو دکاناں وہ جو منگیا لب دنوں دنوں امیر ہو گیا تے نال دے گھر والے بڑی ٹینشن دے اندر بھی اگے تے آٹا ساڈے کول ادھارا لے کے پکا دے سا تے ہن موجاں لگیاں پیاں او انہاں دی بی بی انہاں دے گھر آئی نا تو دوویں بیبییاں بہ کے گلاں کرنے تے سب تو بڑا جھوٹ نا بھی دو بیبییاں بیٹھیاں تے چپ بیٹھیاں او ہن آپس گلاں کرن بھی کل تے تواڈے پلے کچھ نہیں سی تے اج اینا کچھ کتھوں آ گیا روڑا کی انہیں کہا میرے خامد نے چلا کٹیا وہ پجی اپنے خامد نے کہا جا دفع ہو چلا کٹ ساری دیہڑی منجی توڑ بھی گیا چلا کٹ انہیں چلا کٹیا بڑے چکراں تو بعد ہاں بھی کی چاہیے وہ کہندا جی مینوں کچھ نہیں چاہیے انہاں نوں جو دیتا سارا واپس لے میرے کو برداشت نہیں ہوتا ہے دعا کرو اللہ حسد تو بچاؤ چی آمین آکھو اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار نبی کریم علیہ السلام نے فرمایا روایت ابو داؤد شریف اندر راوی دا نام حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ جنہ دا نام عبد الرحمن ہے اللہ اللہ نبی کریم علیہ السلام فرماتے ہیں امرنی ربی بتسعین اللہ کریم نے مینوں 10 چیزاں دا 9 چیزاں دا اللہ کریم نے حکم دیتا انہاں 9 دے وچوں 3 گلاں کیڑیاں فرمایا یکونا سمتی فکرا ونطق کی ذکرہ و نظری عبرہ فرمایا اللہ پاک نے میں نے حکم دیتا ہے سونیا جدو چپ کریا کریں ہو تو فکر کریا کر جدو زبان چپ بولیا کریں ہو تو ذکر کریا کر اللہ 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 اور فرمایا و نظری عبرہ محبوبہ جدو بیکھیا کریں تے عبرت دی نظر نال بیکھیا کر جدر بیکھیں عبرت دی نظر نال اے ہونے سیشہ دی نماز پڑھن جا رہے تھا تے یک دم تریاں جاندے آگے قبر آ گئی تے میں بڑا حیران ہویا میں کہا قبرستان آ گیا ہے کہندے نہیں جی بالکل قبرستان آ گیا ہے تے میرے دل اندر خیال آیا اے گل سن بنیامینہ جی میں آج اچانک تیرے اگے قبر آ گئی ہے میں اچانک موت دا فرشتہ بھی تیرے اگے آ جانا ہے اچانک تیوں موت نے بھی اپنا لقمہ بنا لینا جا گورے غریباں پہ نظر ڈال پائی برا جا گورے غریباں پہ نظر ڈال پائی برا کھل جائے گی تجھ پر تیری دنیا کی حقیقت عبرت کے لیے ڈھونڈ کسی شاہ کی تربت عبرت کے لیے ڈھونڈ کسی شاہ کی تربت پھر پوچھ کہاں ہے تیرا شان حکومت پھر پوچھ کہاں ہے تیرا دور حکومت کل تک جو برا تھا وہ غرور آج کہاں ہے ایس کا سائے سر بول تیرا تاج کہاں ہے شاعر کہندہ عبرت پکڑن والے آؤ کسے بادشاہ دی تربت دے جاؤ وہ دی مٹی جڑی جناب دا ٹانچہ مٹی ہویا پیا ہوئے وہ سر اتے جڑا تاج پیا کردہ تھی نا وہ دے سر دی کھوپڑی بن گئی ہوئے وہ کھوپڑی میں جا ہاتھ وے پکڑ کے تیونوں پوچھنا کل تک جو پرا تھا وہ غرور آج نہیں کھوپڑی ہے کل تک جو پرا تھا وہ غرور آج کہاں ہے اے کاسائے سر بول تیرا تاج کہاں ہے فاتبرو یا اولی الابصار ایک اور حدیث غور کرنا النبی حریرہ رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نزل القرآن على خمسة اوجه الحلال والحرام اللہ اللہ ومحکم ومتشابہات وامثال فأحل الحلال وعرم الحرام وعملوا بالمحکم اللہ اللہ وآمنوا بالمتشابہ وعتبروا بالامثال نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ پاک نے قرآن کریم اندر 5 عنوان بیان فرمائے پورے قرآن اندر 5 عنوان بیان ہوئے نے کڑے کڑے سب تو پہلے نمبر تے حلال چیزاں دوسرے نمبر تے حرام چیزاں تیسرے نمبر تے کچھ چیزاں دا حکم دیتا گیا ہے چوتھے نمبر تے کچھ مشتبہ آیات بیان کیتیاں گئیاں مشابہ اور پنجویں نمبر تے قرآن پاک اندر کچھ مثالاں بیان کیتیاں گئیاں فرمایا جو حلال کیتا گیا ہے حلال سمجھو جو حرام کیتا
گیا ہے حرام سمجھو جنہ چیزاں دا حکم دیتا گیا ہے انہاں تے عمل کرو تے جڑیاں مشابہتاں نے نا قرآن پاک اندر کچھ جتنیاں چیزاں بیان ہوئیاں جڑیاں عقل وچ نہیں آندیاں انہاں تے ایمان لے کے آؤ اتنا آکھو یہ گل میری عقل نہیں مندی اس لیے میں نہیں مندا ویر جی گل عقل وچ آوے پھر منی پھر رب دی نہ منی پھر دی عقل دی منی رب دی مننا اے وے عقل چاوے پھر من عقل وچ نہ آوے پھر من اور فرمایا وَاتَبِرُوا بِالْأَمْثَالِ جڑیاں قرآن پاک اندر اللہ پاک نے مثالاں بیان کیتیاں انہاں دی عبرت پکڑیا کرو نا اے عادیاں دی مثال ہے اے سمودیاں دی مثال ہے بڑے طاقتور عادی اے جویں ساڈے کھمبے نے ایڈے ایڈے قد سن عادیاں تے سمودیاں دے طاقتور اتنے سن مفسرین فرماتے نے حضرت امام ابن کثیر نے لکھا ایڈے طاقتور لوگ سن جدوں کسے نال لڑ پیندے سن تے دشمن تے پورا پہاڑ ہی چک کے سٹ دیندے سن ایڈی طاقتور قوم اللہ فرماتے نے جدی طاقتور قوم اسی پیدا ہی نہیں کیتی لیکن وہ اپنے آپ اندر غرور کر لگ پے سمجھن لگ پے اسی بڑے ناٹے کھاواں اسی بڑے جناب طاقت والیاں لیکن جدو رب دی پکڑائی پھر کی ہویا وَأَمَّا عَادٌ فَأُهْلِكُوا بِرِيحٍ سرسرن آتیا 7 یا 8 دن اللہ پاک نے آندھی چلائی ہوا چلائی ایڈی تیز اللہ پاک نے ہوا چلائی وہ سارے تباہ کو برباد ہو گئے انج گرے پیسن جویں بڑے بڑے درخت جڑاں تو پھٹ کے ڈگے پہ ہوندے نے فرمایا او بچے کوئی نہیں اسی تباہ کو برباد کر کے رکھ دیتا مثالاں نے قرآن پاک اندر جنہ تو سانو عبرت پکڑنی چاہیے قوم لوط دی مثال قرآن پاک اندر گندے لوگ کبھی لوگ گندیاں حرکتاں کرن والے لوگ مرد دی طرف برائی دی نظر نل جاندا ہے مرد دی طرف برائی دے راہ دے نال جاندا ہے ایڈے گندے لوگ اللہ پاک نے انہاں تے عذاب نازل فرمایا فرشتے نو کلایا مفسرین فرماندے نے فرشتے نے جی کر کے پر نال اس پوری بستی نو کھاگ لیا پوری بستی نے جی کر کے اپنے پر تے چک لیا انجا آسمان وال لے گیا فرشتہ حکم ہویا انہوں زمین والے جی کر کے کر دینا الٹیاں ونی الٹیاں کر دیتا فاجا علیہا آلیہا سافلہا اللہ پاک نے الٹیاں کر کے زمین وال سٹن دا حکم دے دیتا زمین وال سٹ دیتی گئی بستی اور فرمایا پھر اسیوں ناؤتے پتھران دی بارش برسا دیتی حضرات دے دی وقار ذرا عذاب نوٹ کرو کنے بن گئے پوری بستی نو کھاگ لیا گیا ایک عذاب پوری بستی نو اونچا لے گیا دوسرا عذاب جناب پوری بستی نو الٹا کر دیتا گیا چوتھا عذاب پوری بستی نو تڑام کر کے زمین تے سڑ دیتا گیا پنجواں عذاب پوری بستی تے جناب آسمان تو پتھران دی بارش برسائی گئی پنجواں چھواں عذاب اللہ پاک نے 5-6 عذاب کٹھی اس قوم تے نادل فرمائے نے جس قوم اندر ایک گندیاں حرکتاں سن اور بڑی معذرت کے ساتھ میں اپنے علماء کرام کی موجودگی میں یہ بات کر رہا ہوں بات کرتے بھی شرم آ رہی ہے لیکن کیا کریں کرنی پڑتی ہے اصلاح مقصود ہے آپ کی 2013 میں پورے والا شہر میں ایک نکاح پڑھایا گیا نکاح میں دونوں مرد تھے ایک مرد دلہا بنا دوسرا مرد دلہن بنا باقاعدہ ان کا نکاح پڑھایا گیا یہ 2013 کی بات ہے وہ تسی روندے جے زلزلیاں نو وہ تسی روندے جے سیلاباں نو وہ تسی روندے جے مہنگائی نو وہ تسی روندے جے جناب بجلی دی لوڈ شیڈنگ نو پہلے کم تے دیکھو اپنے کہ کم کڈے برے ہوئے پھردے نے یاد رکھو جدو کم برے ہون گے پھر آسمان تو من سلوا نہیں اترے گا جدو برائیاں کران گے پھر آسمان تو رحمتاں نہیں اترن گیاں پیڑی سنگت وفا نہیں دین دی بے حیائی حیا نہیں دین دی قصور بندیاں چ ضرور ہون دین اہمیں قدرت سزا نہیں دین آسمان سے عذاب ایسے نہیں اترتے ہمیں نہیں آج افرا تفرید عالم بنیا پیا بندے نہیں رہ گئے بندے جانور بن گئے نے بندے درندے بن گئے نے بندے حیوان بن گئے نے
اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار غور کر دے جانا دراؤ اللہ پاک نے قرآن پاک اندر جناب نوح علیہ السلام دی قوم دی مثال بیان فرمائی اللہ پاک نے پانی دندر پوری قوم نو تباہ و برباد کر کے رکھ دیتا آج جنوبی پنجاب اندر پانی آیا اور سندھ دے علاقے جندر پانی آیا ادھر سواب دے علاقے جندر سیلاب آیا حضرات دی وقار اس علاقے دی اندر جڑے جڑے ایڈے بڑے گناہگار سن کہ توبہ دے لائق نہیں سن وہ واسطے سیلاب عذاب بن کے آیا ہے تے جڑے وچ نیک لوگ سن وہ واسطے جناب آزمائش بن کے آیا ہے تے ویر جی ساڈے واسطے سیلاب عبرت بن کے آیا ہے یہ ٹھڈے مکاناں نو ویکھ کے عبرت پکڑو یہ ڈوبے بیڈ روماں نو ویکھ کے عبرت پکڑو یہ شہراں دے شہر پانیاں چ ڈوبے ویکھ کے عبرت پکڑو وہ کائنات دے لوگو انہاں طریقیاں چڈبیاں ہوئیاں بستیاں نو ویکھ کے عبرت پکڑو تینج کدی بھی نہ کھیا کرو او ڈبے نے سانو کچھ نہیں ہونا او پکڑے گئے نے سانو کچھ نہیں ہونا مینوں میرے علاقے دا ایک بندہ کہن لگا مولانا آپاں کاڑے والے تے بچ گئے آپاں نو روڑا ہی کوئی نہیں میں کھانا سجنا انج دیاں گلاں نہ کریا کر وہ کاڑے دے اس پاسے بھی دریا ہے وہ کاڑے دے اس پاسے بھی دریا ہے ادھر راوی وگدا ہے ادھر ستلج وگدا ہے جے رب پکڑن تے آ جائے نا تے سانو تے سامان چکن دا بھی موقع نہیں لگنا پیر جی اللہ پاک دی عذاب ماں تو عبرت پکڑیا کر ہاتھ بن کے معافیاں منگیا کر اپنے گناہاں دیاں شیخیاں نہ کریا کر تے غرور تے تکبر نہ کریا کر یہ سلاب مینوں تینوں عبرت دین واسطے آ رہے نے مینوں تینوں سبق دین واسطے آ رہے نے اللہ اللہ میں قربان جاواں چند آخری باتاں کراں میں اپنی بات کو ختم کر دیواں حضرات دی وقار حضرت سہل بن ابو امامہ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کے شاگرد ہیں فرماتے نے میں جناب انس بھی نوازتے گیا نا تے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ مینوں نال لے کے چل پے میں بھی سواری تے جناب انس بھی سواری تے صبر کر دیا کیسی بستی تو گزرویا ساری بستی تباہ و برباد ہوئی پئی نا بستی انج برباد ہوئی پئی چھتاں اندر نو ڈگیاں پیاں انج لگدا ایتھے کوئی رہن والا ہی کوئی نہیں صدیاں تو تباہ و برباد دا شکار بستی حضرت انس کھڑے ہو گئے چہرے تے جناب پریشانی دی اثار آ گئے اکھاں تو آنسو جناب ٹپکن لگ پے حضرت انس فرماتے نے جاننا ہے کنا لوگاں دی بستی ہے جی میں تے نہیں جاندا ہے کنا لوگاں دی بستی ہے فرمایا او لوگ نے جڑی اللہ دی زمین تے غرور تے تکبر کریا کردے سن جڑی اللہ دی زمین تے نو شکریاں تے شرک تے بدگمانیاں کریا کردے سن اللہ پاک دا عذاب آیا ہے رب کائنات نے تباہ و برباد کر کے رکھ دیتا ہے حضرات دی وقار اللہ اللہ کلام شہر کے اندر ایک ہوٹل ہے جس ہوٹل دا نام ہنی مون ہوٹل ہے ہنی مون ہوٹل نام تو تسی صاحب لا لیا ہوئے گا ہوٹل کمیں دا ہوئے گا اس ہوٹل کے اندر کام کرنے والا ایک بابا اپنے انٹرویو کے اندر بیان کر دائے وہ کہندا ہے ہوٹل ہو ہوٹل ہے جس ہوٹل کے اندر لڑکے تے لڑکیاں رات گزاریا کر دے تے ساری رات زنا کریا کر دے ساری رات بدکاریاں تے بے غیاں کریا کر دے صبح دے ٹائم لڑکے لڑکیاں نو شراباں پلا کے تے نشے وچ دھد کر کے سٹ جاندے لڑکے تر جاندے تے بعد اندر لڑکیاں خوش اندر آندیاں اسی انہاں دے والدین دے فون نمبر لے کے تے پھر فون کر کے تے انہاں دے والدین نو بلاندے تے والدین نو بلا کے نا تے پھر لڑکیاں نو نال کلایا جاندا والدین بھی منہ لکو کے جاندے تے لڑکیاں بھی منہ لکو کے جاندیاں ویر جی جتھے قوم ایڈے بڑے گناہ کر لگ جان کہ بندے بندیاں تو منہ لکان اتھے رب دا سامنا کیویں کرنا ہے جتھے ایڈے بڑے جرم کر لگ جائیے کہ لوکاں دے سامنے منہ وکھان جوگے نہ رہیے تے دس کملی والے نو منہ وکھان جوگے کیویں رہانگے دس اللہ دی عدالت اندر کیویں پیش ہوانگے وارو بابا بیان کر دائے
پچھلے دنوں دی اندر پچھلے کچھ سالاں دے اندر جدو زلزلہ آیا نا اس ہوٹل دی اندر حالت دے وے جان دو نا جدو زلزلہ آ جائے نا اللہ پاک محفوظ فرمائے جدو زلزلہ آندا ہے ہر بندہ عمارت چو کمرے چو نکل کے باہر چلا جاندا ہے اس نظریے نال اگر کمرہ گر گیا تے میں نیچے دب جاواں گا وہ بیان کردا ہے اس ہوٹل دی اندر جدو زلزلہ آیا نا میں اپنی آنکھاں نال ویکھیا اس ہوٹل دے وچوں لڑکے تے لڑکیاں ننگے باہر نکلے نے پرکھنا باہر نکلے نے ویر جی ننگے باہر نکلے نے اے میری ہوٹل پورے دا پورا پانی وچ تباہ و برباد کر دیتا گیا اللہ پاک نے مینوں تینوں عبرت وکھائی ہے اللہ پاک نے مینوں تینوں سبق دیتا ہے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اجل نے چھوڑا نہ کسرا نہ دارا اسی سے سکندر صفاتے بگارا اجل نے چھوڑا نہ کسرا نہ دارا اسی سے سکندر صفاتے بہارا پڑا رہ گیا سب یوں ہی ٹھاٹ سارا پڑا رہ گیا سب یوں ہی ٹھاٹ سارا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے یہی تجھے سے دن ہے رہوں سب سے اعلیٰ وہ زینت نرالی تو فیشن نرالا یہی تجھ سے دن ہے رہوں سب سے اعلیٰ وہ زینت نرالی تو فیشن نرالا جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا جیا کرتا ہے کیا وہ جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے قال اللہ تعالی فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ اللہ پاک کے دعا ہے اللہ پاک اس ساری چیزاں نو دیکھ کے عبرت حاصل کرن دی توفیق عطا فرمائے میرے استاد محترم حضرت مولانا محمد حسین کلیم صاحب اللہ پاک انہوں شہید والی زندگی عطا فرمائے دائی سیف الرحمان توحیدی صاحب اللہ انہوں بھی برکت دے اور ساڑھے محترم ساڑھے پیارے بھائی مفتی کفیت اللہ شاکر صاحب اللہ پاک انہ دیا محنتاں قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین 30 ستمبر دا خطبہ جمعہ سیال کوٹ بٹر دے اندر یعنی ایسے مہینے دا آخری جمعہ انشاءاللہ سیال کوٹ بٹر دے اندر میں پڑھاواں گا احباب نو دعوت دیتی جاتی ماشاءاللہ بڑا ہی مدلل اور مفصل قاری صاحب نے بیان فرمایا اللہ رب العزت قاری صاحب کے علم و عمل میں اضافہ فرمائے اور ہمیں بھی سن سنا کے عمل کی توفیق عطا فرمائے حضرات آپ کے جذبات کو گروانے کے لیے ہدیہ انعام پیش کرنے کے لیے پورے پاکستان کی جانی پہچانی شخصیت محترم جناب عبدالوہاب صدیقی صاحب کو دعوت دیتا ہوں کہ وہ تشریف لائیں ہدیہ انعام پیش فرمائیں عبدالوہاب صدیقی صاحب
अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। कारिउल कुरान कारी बिनियामीन आबद साहब माशाअल्लाह बयान फरमा चुके ने। तुसी देख रहे हो बल्कि देख चुके हो कि मेरी जमात दा अजीम नाम बल्कि पूरे पाकिस्तान दी अजीम शख्सियत शमशीर बेनियाम मनाज़े इस्लाम हजरत मौलाना मोहम्मद अब्दुल्ला निसार अल मरूह नंगी तलवार देख रहे हो माशाअल्लाह। अल्लाह पाक सेहत कामला अजला ता फरमाए, उसी को बोलो आमीन। जाग दे सारे माशाअल्लाह। यकीन करो कारी सैफरमान तोहिदी साहब, कारी मुफ्ती किफायतुल्लाह शाकिर साहब पूरी बाडी मुबारकबाद हकदार ने। इतना अजीम शान इज्तिमा है अपनी मिसाल आप है। जरा अपने बैठन का जागन का सबूत दो। जिवें शाह बाजवा साहब हाफिज शाह महमूद बाजवा साहब फरमा रहे सन ना कि तुसी बड़ी मुहब्बत वाले हो, बड़े प्यार वाले हो, मुहब्बत का जरा सबूत दो। हाँ एक ना सारे दोस्त बाब मेरे समेत अपना सज्जा चुके पढ़ो अल्लाहु अकबर माशाअल्लाह ला कुव्वत इल्ला बिल्लाह। फिर मैं क्यों ना कह जावा जेड़े रस्ते तो हुजूर दी महक आवे, जेड़े रस्ते तो हुजूर दी महक आवे उस रस्ते ते चलना चाहिदा है। ते जेड़ा पाक नबी दी तौहीन करे ओनू सूली ते टंगना ना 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 गिल्ला वाले दे रहा नाले अपने बैठन दा जागन दा सबूत दई। हुन डंडी ना मारी मैं दोबारा शेर पढ़न लगा। जिन्नू जिन्नू नबी पाक ना कीदत प्यारे ओनू सिर्फ इन्ना ही कहना चाहिदा जिद मैं इशारा कवां जेड़े रस्ते तो हुजूर दी महक आवे उस रस्ते ते चलना चाहिदा है। ते जेड़ा पाक नबी दी तौहीन करे ओनू सूली ते टंगना चाहिदा है। कारी लिया साहब जरा तवज्जो फरमाना। बैठे हो सुभान अल्लाह। ये नहीं मैं कह तुहाडी मोहब्बत है। ओनू सूली ते टंगना चाहिदा है। किताबो सुन्नत दे रंग अंदर अपना तन मन रंगना चाहिदा है। सिद्दीकी जग रुस ते रुस जाए कल्ले अल्लाह कोलों मंगना चाहिदा है। फिर मैं क्यों ना कह जाऊं मेरे मदनी दे मिठे मिठे बोल और मेरे मदनी दे मिठे मिठे बोल देंदे कन्ना विच रस नू है कोल। मेरे मदनी दे मिठे मिठे बोल आकदी कदमत चलना जरूरी है, आकदी कदमत चलना जरूरी है। तू मन या न मन मेरी एहो मजबूरी है। जरा जूम पा के क्या सुभान अल्लाह। ना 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 जे भी मजा नहीं आया, सुकून नहीं आया। जिन्नू जिन्नू नबी दी नात ना प्यारे जरा दोवें हाथ चुक के कहो सुभान अल्लाह। और मेरे मदनी दे मिठे मिठे बोल शायर इस्लाम शायर तौहीद सुन कारी मोहम्मद इलियास साहब मेरी जिंद जान मेरी जमात दा अजीम नाम कारी अमजद जवेद सिद्दीकी साहब ललकारे शहीन कारी इस्माइल अतीक साहब रा तवज्जो फरमाना। मेरे मदनी दे मिठे मिठे बोल और देंदे कन्ना विच रस नू है कोल। आकदी कदमत चलना जरूरी है। तू मन या न मन मेरी एहो मजबूरी है। मैनू उम्मती दे दर ते न रोल और मैनू उम्मती दे दर ते न रोल। मेरे मदनी दे मिठे मिठे बोल और देंदे कन्ना विच रस नू है कोल। आशे सुनोगे तड़प जाओगे लहलहा जाओगे। सोना जिद बोले कुरान बन जांदा है, सोना जिद बोले कुरान बन जांदा है। अगली दलील कुरान बन जांदा है। जिन्नू जिन्नू कुरान ते साहिबे कुरान ना प्यारे ईमानदारी ना जबान चुप नहीं रहनी चाहिए। गूंज पा के कहो सुभान अल्लाह। सोना जिद बोले कुरान बन जांदा है, जगली दलील कुरान बन जांदा है। जाके रब दे कुरान नू तू खोल और जाके रब दे कुरान नू तू खोल। और मेरे मदनी दे मिठे मिठे बोल और देंदे कन्ना विच रस नू है कोल। ते चौधरी आजम सादरा तवज्जो फरमाना। इस इलाके दी अजीम शख्सियत कारी अंसर रब्बानी साहब कारी अताउर रहमान साहब बात काबले गौरे। मेरे मदनी दे मिठे मिठे बोल और देंदे कन्ना विच रस नू है कोल। और मेरे मदनी दे मिठे मिठे बोल सोना जिद बोले कुरान बन जांदा है। जगली दलील
خدا دی قسم یہ ساری جماعت دی نام تسلیت اے مفتی صاحب دے مریداں جو مرید نے میرے مدنی دے میٹھے میٹھے بول قاری محمد حسین صاحب ذرا توجہ فرمانا سبق سنا جاواں میرے مدنی دے میٹھے میٹھے بول او دین دے کنا وچ رس نو ہے کول آقا دی قدمت چلنا ضروری ہے تو من یا نہ من میری ایہو مجبوری ہے مینوں امتی دے دار تے نہ رول او میرے مدنی دے میٹھے میٹھے بول او دین دے کنا وچ رس نو ہے کول بات قابل غور گل نیڑے لاندا جاواں میرے مدنی دے میٹھے میٹھے بول صبح شام آقا دے درود پہنچائی جا رج رج سونیا تو نیکیاں کمائی جا صبح شام آقا دے درود پہنچائی جا رج رج سونیا تو نیکیاں کمائی جا برے کما وچ زندگی نہ رول اور برے کما وچ زندگی نہ رول اور میرے مدنی دے میٹھے میٹھے بول اور دین دے کنا وچ رس نو ہے کول آشے جڑا مفتی جماعت حافظ مفتی کے بیت اللہ شاکر صاحب دے نام کرن لگا ذرا توجہ فرمانا مفتی ساڈا یار یاراں دا یار بلکہ میں انج کا جمع ساڑے دل دی بہارے لیندہ فون تے دکھ سکھ فول او میں لیندہ فون تے دکھ سکھ فول میرے مدنی دے میٹھے میٹھے بول او دین دے کنا وچ رس نو ہے کول اونا دے حکمان دیا دو شعر عظمت صحابہ اہل بیت سنا جاواں اگر میں کیوں نہ کہہ جاواں سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے اور تسمی ذرا سونے نے محبت کر دیا ہوئے اچھی کہو سبحان اللہ سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے ساریاں صحابہ وچوں چار بڑے سونے نے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے پہلا پہلا منیا تے بن گیا صدیق پہلا پہلا منیا تے بن گیا صدیق اللہ نے حضور سائیں دا جوڑیا رفیق غار تے مزار والے پیار بڑے سونے نے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے عمر آیا عمر نو جان دی خدائیے عمر آیا عمر نو جان دی خدائیے آمنہ دا لال جی دا بنے جوائیے عمر آیا عمر نو جان دی خدائیے آمنہ دا لال جی دا بنے جوائیے عمر جے قرار تے جرار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے مدنی دا یار پیارا غنی عثمان دوہرا دماد سونا ناشر قرآن جنتی وپار دے وپار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے پھر میں کیوں نہ جاس لیندہ جو آخری شعر پھر میں سلام کرا سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے خبر دا فاتح سونا حیدر قرار خبر دا فاتح سونا حیدر قرار مدنی دی فوج دا عظیم سلار علی نالی قد پیار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے ماشاءاللہ ماشاءاللہ کانفرنساں دی لین لگی ہے کل اللہ دے فضل و کرم نہ اللہ دی رحمت نہ بہت بڑا اجتماع کلاس والے روڈ تے نور ہسپیٹل دے قریب بہت بڑی کانفرنس الحمدللہ ہوئی سارے علماء کرام آئے بڑے شاندار مدلل علماء نے بیان فرمائے اس تو پچھلے ہفتے رہتے جٹھول دے اندر اسی طرح بہار لگی اور ایس پینڈ دے اندر ہمیشہ سیف الرحمان توحیدی صاحب نے جماعت دا نام بلند کیتا ہے اللہ دے فضل و کرم نال پوری تحصیل دے اندر کریا بستی ایک جگہ پیش کیتا لوگاں نو بہن واسطے جگہ نہیں پہ ملتی اللہ دے فضل و کرم نال اللہ دی رحمت نال 14 اکتوبر نو انشاءاللہ العظیم اسی طریقے نال اسی سلسلے دی کڑی اللہ دے فضل و کرم نال اللہ دی رحمت نال چوارے دے اندر ساڈے محترم قاری سیف الرحمان
محمدی صاحب حافظہ اللہ تعالی بڑی محنت کر رہے ہیں, بڑے دین دا کام, بڑا دین دا کام کر رہے ہیں. اور ماشاءاللہ انج سمجھو کہ جماعت نو, سوئی ہوئی جماعت نو چبارے دے اندر جگا دیتا ہے, علاقے دے اندر جگا دیتا ہے. اور انشاءاللہ تقریب بخاری ہوئے گی. اور شیخ الحدیث و تفسیر حضرت مولانا حافظ محمد شریف صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف لے آؤں گے, اور انہوں نے نال نال انشاءاللہ حافظ عبد المنان راسک صاحب حافظہ اللہ تعالیٰ, اور اسی طرح ساڑھے پنجاب دے نال میں اللہ حافظ محمد یونس آزاد صاحب, اللہ تعالیٰ مفتی صاحب نو صحت والی زندگی عطا فرمائے. انہاں ساریاں کانفرنس دی سربراہی ضلع سیالکوٹ دے اندر خصوصاً, اور خیبر تا کراچی, کراچی تا پشاور, پشاور تا پنڈی, پنڈی تا سیالکوٹ, لوگ سمجھ دے رہے کانفرنس دے اندر مفتی کفایت اللہ شاکر صاحب آ جان تے کانفرنس نو 4 چن لگ جاندے نے. اور ناروال دے ضلع دے اندر گئے بندے آندے نے جلسہ کامیاب کرنا ہے, بابا جی عبداللہ نثار صاحب دے بھتیجے کو ٹائم لے لو, انہاں نو پوچھ لو تے جلسہ کامیاب ہو جاندا ہے. اللہ دے فضل و کرم نے, اللہ دی رحمت نال پوری دنیا جان دی ہے. اور مخالف دیاں اکھاں جو اکھ پا کے زندگی گزارنی, اپنے اور بیگانے دیاں امیداں دا مرکز بننا, اور پورے پسرور دے اندر نہیں, ضلع سیالکوٹ دے اندر بریلوی ہون دے تاں, دیوبندی ہون دے تاں, اہل حدیث ہون دے تاں, اہل تشیع ہون دے تاں, اور سارے ہی انہوں نے دروازے تے ہوندے نے, آندے نے مفتی صاحب آؤ ساڈے کام, آؤ مفتی صاحب چٹ منظور کروا دیو, اے مقدمہ کروا دیو. خیر الناس من ينفع الناس, حدیث پہ عمل کرنے والی شخصیت محترم جناب مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالیٰ دے چاچا جان, جنہاں شرق اور غرب دے اندر, شمال اور جنوب دے اندر اپنے لڑکپن تو لے کے جوانی تو لے کے بڑھاپے تک, اور الحمدللہ بابا جی آج بھی کہہ سکتے ہیں بابا جی